بس دو پتیلے ہوئے۔ چل یا برف چک لئی۔ گاجی کا کارنامہ چیک کرتا ہے۔ وی منگی، 20 تے منگ۔ یا اللہ مارو ہی۔ اکھاں تاں نہ بند کرو۔ او یار، ایہہ چک تے گیڑی تے لگاؤ۔ رانا صاحب، ساہ بھر لیا ہو، آ جاؤ۔ جیب چ پا لینا، پیڑی ہوئی نوں مینوں۔ زیادتی نہیں تیرے نال تے؟ اوئے مٹھو، روفے نوں کیہڑے حساب نال چاول دتے آ؟ ساڈے اگلے 10 منٹ گاڑی ہوئی۔ اوہ دیکھیا، اوہ ٹک ٹاک we بنان لگ گیا۔ آہندا پہلے منع کیتا سی موبائل نہیں نال لیانا۔ سر جی، جیہڑے خوش ہو کے دے، اللہ دے حکم نال انشاءاللہ۔ خیرات کل جی انشاءاللہ۔ کل نوں 11 بجے آ جی۔ کل 10، 11 بجے۔ 11 بجے دعوت وی ہے۔ تیں وی آ جی، تیری بناواں گے۔ اچھا۔ ہیں؟ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ اج نا ساڈے پنڈ چ ہیگے دو فنکشن۔ اک تاں مدرسے دا افتتاح وا، تقریباً 1.5 سال پہلاں افتتاح ہویا سی بلڈنگ دا، تے بلڈنگ ہن بن کے مکمل ہو گئی ہے۔ بڑی سوہنی بلڈنگ بنی ہے، تہانوں دکھاندے آں اوہ۔ دوجا نا ساڈے پنڈ دے وچ نا کل شامی خیرات واسطے پیسے اکٹھے کیتے آ، بارش نہیں ہوندی پئی ہیگی۔ تقریباً 2 مہینے ہو گئے سانوں انٹرنیٹ دیکھدیاں دیکھدیاں نوں وی ہن بارش آندی تے ہن بارش آندی ہے۔ 4-5 دن پہلاں نیانے پھرن ڈہے سی پیسے اکٹھے کردے، کالے ڈھوڈے بن کے، تے کل نا چار منڈے رل کے پیسے اکٹھے کردے پئے سیگے تاں جو بارش واسطے نا خیرات کیتی جاوے۔ ساری ڈیٹیل تہانوں دساں گے، سارا دکھاواں گے، ساڈے نال تسی جڑے رہنا۔ آہ ہے جی مدرسے دی بلڈنگ، ماشاءاللہ بہت سوہنی بلڈنگ بنی آ۔ تے آہ میرا کزن ادریس۔ آ جا، کدھر چلا ہن؟ ٹائم تے ٹائم آئے گا ہن۔ السلام علیکم۔ ہاں جی، کی حال ہے جی؟ ہاں، کی حال ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ اہلاً وسہلاً، مرحبا۔ کی حال ہے جی؟ سلام۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ بس دو پتیلے ہوئے۔ چل یا برف چک لئی۔ السلام علیکم۔ آؤ جی۔ کی حال؟ اچھا، 2 بجے پچھے پے آ، ہیں؟ کسے؟ ہاں، گٹو سمیت لے جاندے آں نا، اوتھے جا کے کھول لاں گے۔ ایہہ برف لیا کے رکھی ہوئی سی توڑی دے وچ، ایہہ کھور نہ جاوے۔ چل بھئی۔ بنا، ویڈیو بنا، ویڈیو بنا۔ نوا داں ساریاں نوں پھڑ کے۔ نوا دے یار۔ پانی بہتا نہ کرو۔ گاجی کا کارنامہ چیک کرتا ہے۔ سارے دھو دھو کے نا۔ بڑا پا۔ میں دھو دھو کے مکا۔ پانی والا ہے۔ چل، پانی تے ٹھنڈا ہو گیا۔ گرمی ہے بہت زیادہ، گرمی ہیگی بہت زیادہ، تے ٹھنڈے پانی توں بغیر تے اکا گزارا ہے کوئی نہیں۔ بہتر اوہ شخص ہے جیہڑا اللہ دے پاک مراد نوں خود سکھدے، وعلمہ، اور دوسراں نوں سکھاندے۔ پہلے اللہ دے پاک قرآن دی تعلیم خود حاصل کردے، پھر دوسراں نوں اللہ دے پاک قرآن دی تعلیم دیندے۔ حضور نے فرمایا، خیرکم، کہ تساں ساریاں چوں ایہہ سب توں اوہ شخص بہتر ہے، اوہ بندہ بہتر ہے جیہڑا خود قرآن پڑھدے۔ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ تو ایسا قرآن پاک سے پہلے جتنی بھی کتابیں گزری ہیں، تورات ہے، زبور ہے، انجیل ہے، ان کی حفاظت کا ذمہ اللہ رب العزت نے خود نہیں لیا۔ تمام تر صلاحیتوں کو بدلتے ہوئے بہتر سے بہتر کرنے کی کوشش کی۔ باقی خامیاں ہر انسان میں ہوتی ہیں، کمیاں بھی رہ جاتی ہیں۔ ہو سکتا ہے ہمارے اس ادارے میں بھی آ ڈونگا دئیں، ڈونگا دئیں۔ آ ڈونگا چکو۔ ایہدے چ پا دو، ایہدے چ پا دو۔ چھڈ دے، چھڈ دے۔ سمیرا پھڑ۔ لے بھینس۔ لے جاؤ بس، میں لے ایہہ آ گئی تے ایہنے آکھنا کاں اڈا تے وچ۔ چل اچھا، آ جا لیا۔ مدرسے والوں کم تے ہو گیا ختم، مدرسے والوں کم ہو گیا ختم۔ اسیں چلے ہن جتھے ساڈی اوہ بارش واسطے خیرات ہوندی پئی نا، اس جگہ تے۔ مسجد چ اعلان ہو گیا وا وی خیرات ونڈ ہوندی پئی اے، پہنچ جاؤ۔ شاپر لے کے جاواں گے، شاپراں وچ لے کے آواں گے چاول۔ تہانوں دکھاندے آں جا کے کی حساب کتاب بنیا ہویا اوتھے۔ اوتھے رش بہت ہونا۔ بارش شروع ہو گئی اوداں ہلکی ہلکی، موسم بہت سوہنا بنیا ہویا، تہانوں میں دکھانا۔ اتے سارے بدل ہویا آسمان تے، تے بارش وی آندی پئی آ۔ شاباش، ایہہ جھولیاں بھری جاندے تسیں تاں۔ نہیں، اپنے گھراں چ دئی جاندے جھولیاں بھر بھر کے۔ ہاں جی۔ اپنے گھراں چ۔ اوئے، ایہہ جھولیاں بھر بھر کے تسیں اپنے گھراں چ لئی جاندے او۔ ہیلو۔ اوہ صرف دوپہر دی سیگی ایتھے روٹی، دوپہر دی سیگی صرف۔ خالی لے کے اوہ گھروں بھرن چلا۔ استاد جی، او یارو، کرسیاں چک لو سب دیاں۔ بس اساں ایہہ خیرات ہاں، مکا کے آ جا، ہیں۔ کوئی اسے کم ہی کھڑوتے ہیں۔ کی ہو گیا؟ ہیں؟ او۔ صحیح طرح تے لا آدم یار۔ صحیح طرح لاؤ۔ مینہ منگیں، مینہ تے منگ۔ صحیح طرح۔ اللہ مارو ہی۔ اکھاں تاں نہ بند کرو۔ او یار۔ اے چک دا گیڑی تے لواؤ۔ چک دا گیڑا، چک دا گیڑا نہیں لوانا، چک دا گیڑا۔ پنڈ دا گیڑا کڈھاؤ گے کہنوں؟ بارش آئے گی ہن اللہ دے حکم نال۔ شاباش، چل۔ رانا، رانا صاحب، شاپر لیاؤ، آ جاؤ۔ جیب چ پا لینا، پیڑی ہوئی مینوں۔ چپ رہ گئی۔ رش مک گیا وا یار۔ اسیں اودھر لگے ہوئے سی مدرسے چ۔ تیری گل تیری ٹھیک آ، اسیں اودھر ہن ویہلے ہوئے آں اجے۔ چلو، آ جا۔ مینوں چاول دیو۔ کھانے لے کے جانے۔ لے کے جانے، لے کے جانے۔ نہیں کھا۔ نہیں یار، کھادے اگے ڈھڈ بھریا پیا۔ اوہ نہیں، روفے دے وی دے یار۔ روفے دے۔ دعا، بارش آئی کھڑی، ہن کتھے دعا کرنی؟ کدھر گیا روفا؟ روفے نوں دیو یار۔ روفے، شاپر کتھے تیرے؟ لو بھئی، منگو دعا رحمت دی۔ ایداں ہی رحمت دی بارش آوے، ایداں ہی۔ نہ ہووے جیہڑا ایدھر ہوندا پیا کجھ۔ ہاں۔ او یار اکبر نا، اوئے اکو نوں دیو یار شاپر۔ نہیں، شاپر دیو، دیو شاپر۔ او یار، بارش تیز ہوئی جاندی آ۔ شاپر دے دے، چلا جاوے گا۔ سیانے پچھے۔ کبوتر چوری کرتے ہوئے پکڑ۔ اوئے، میرا شاپر، میرا شاپر وی دو۔ تھوڑا دیر زیادتی نہیں تیرے نال تے؟ اوئے مٹھو، رفن کیہڑے حساب نال چاول دتے آ؟ اے زیادتیاں کر کے بارش رک جانی آ۔ او زیادتیاں۔ او ساجے۔ توں ایتھے بہہ کھا لا نا، توں ایتھے بہہ کھا لا نا، تے او لے جی گھر۔ کھا کے تسی اگے وی آئے یار۔ کیتا یار، دیکھ تے سہی۔ اللہ دے بندے یار، تھوڑے دتے یار۔ ساجے اوئے، او ساجے بھائی، زیادتی کرو، بارش نہیں آنی ہیگی۔ آ یار، دیکھیں چاول روفے دے کنے دتے، چاول روفے نوں۔ یار، اوہنے تیرے میں کہہ تینوں دعوت دتی، توں آئی ٹائم نال، لیٹ۔ اوہنوں تے فیر زیادہ دتے۔ روفے نوں دوا یار۔ چنگا صاحب آ، میں خیر، خیر۔ روفے، میرے شاپر چ ہیگے چاول زیادہ، میں ہن تینوں پھڑا وی نہیں سکدا ہیگا، رکھنا وی اپنے کول پینا۔ ہٹیاں ایہہ۔ جیہڑے مدرسے دا ساڈے کول اج افتتاح سی نا، ایہہ مدرسہ تقریباً سن 2000 توں پہلاں دا کم کردا پیا، چلدا پیا اس ٹائم the. ساڈے پنڈ دے بہت سارے بچے بچیاں جیہڑے نا حفظ ہوئے ایتھوں، تے کئی وچوں تاں عالم وی بنے، کوئی مفتی بنے وی۔ اگے بہت زیادہ نا کم ہویا۔ خاص کر ساڈے پنڈ دے میں کہندا تقریباً ہر گھر دے وچ حافظ تے اک لازمی ہیگا، تے زیادہ وی ہیگے، اک تے لازمی ہے پکا۔ انشاءاللہ اس کم نوں نا ہور ودھایا جائے گا۔ جیہڑے بچے بچیاں پنجویں کلاس پڑھ کے آندے آ نا، حفظ کردے آ، اوہناں نوں اگے جیہڑے نا سکول دا وی نال پڑھایا جائے گا، اٹھویں تک یا نوویں تک، جدوں تک اوہ وی حفظ نہیں کردے ہیگے مکمل، اودوں تک۔ صبر کر لو بھائی۔ تے دوجا جیہڑی خیرات سی، خیرات جیہڑی نا اک بندہ وی کر سکدا، پر پنڈ دے وچ نا ہر بندے کول پیسے اکٹھے کرنے نا، وی ہر بندے دا اس کارِ خیر دے وچ حصہ پے جاوے۔ اسی تے نہیں جا سکے، اسی لیٹ گئے سیگے، پر اسی گئے آں لیٹ، فیر وی اسی اپنے جیہڑے حصے دے چاول سی نا، اوہ لے آئے سیگے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ باہر ادریس تھریشر لے کے آیا وا، جا کے دیکھدے تھریشر دا کم کی تے اوہ کم کردے آں۔ اللہ حافظ۔ 18 ہووے، 16 ہووے، کوئی کھول لینے ایہنوں۔ ایہنوں۔ کڈھ کے فیر ٹوٹے وی لگنے چھوٹے وی۔ میں کیہا کھول کے لگن گے۔ دیکھ لے جے اتھے لگ۔ چل لگ جان گے ایدی۔ ہیں؟ ایدی لگ جان گے۔